الرحیم۔ حضرت سیدنا امام ترمذی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی سند دے نال حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کولوں روایت کیتا ہے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ حضور جانے جانا خاتم النبیین سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اربع من سنن المرسلین، چار چیزاں رسولاں دیاں نبیاں دیاں سنتاں وچوں نے۔ چار چیزاں نبیاں رسولاں دیاں سنتاں وچوں نے۔ نمبر 1 الحیاء، حیا۔ نمبر 2 والتعطر، خوشبو لگانا۔ نمبر 3 والسواک، مسواک کرنا۔ نمبر 4 والنکاح، نکاح کرنا۔ یہ چار چیزاں انبیاء دی سنت وچوں نے۔ اس حدیث پاک دے اندر انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دیاں سنتاں وچوں صرف 4 دا ذکر کیتا گیا، اس تو علاوہ بھی انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دیاں سنتاں موجود نے۔ اس دے وچ جڑی پہلی چیز ذکر کیتی گئی ہے وہ ہے حیا۔ حیا دا سب نالوں پہلے ذکر اس واسطے ہویا ہے کہ حیا صرف بلائی لے کے آمدی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی کہ الحیاء لا یاتی الا بخیر، حیا صرف بلائی لے کے آوے گا۔ دوسری حدیث پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حیا اور ایمان انہاں دونوں نوں اکٹھا کر دیتا گیا ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رُفِعَ الْآخَرُ، جدن انہاں وچ کوئی ایک اٹھا لیا جائے، حیا اور ایمان دونوں وچ کوئی ایک بندے کو چلا جائے، دوسرا خود بخود چلا جاندا ہے۔ جس دے وچ حیا نہ رہے اس کول ایمان نہیں رہندا، جس کول ایمان نہ ہووے او دے کول حیا نہیں آوندا۔ اج دیکھ لو جس معاشرے وچ ایمان کوئی نہیں، انہاں کول حیا کوئی نہیں، اور جنہاں نوں رب نے ایمان بھی دتا سی حیا بھی دتی سی، انہاں کولوں جدن دی حیا رخصت ہوئی ہے الا ماشاء اللہ انہاں نوں خبر بھی کوئی نہیں اس چیز دی، وہ اپنی زبان تو ایسے ایسے کلمات اللہ دے بارے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے، قرآن پاک دے بارے، فرشتیاں دے بارے، جنت دوزخ دے بارے، یعنی جڑے ضروریات دین نے انہاں نوں مذاق دے انداز وچ لے کے کر جاندے نے، تے خبر انہاں نوں بھی کوئی نہیں ہوندی کہ اسی جڑے بے حیا بن گئے سی، اسی اے جملے بول بیٹھے ہیں تے ایمان بھی ساڈے کولوں رخصت ہو گیا۔ نبی کریم علیہ السلام دے فرمان سچے نے کہ جس وقت حیا چلا جائے گا تو ایمان بھی چلا جائے گا۔ اور خود نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حدیث پاک وچ ارشاد فرمایا سی اذا لم تستحی فاصنع ما شئت، جدن تیرے کول حیا نہ رہی پھر جو چاہیں کر لیں۔ حیا پہلی چیز ہے جڑی بندے نوں برائی تو روک دی ہے، اور حیا شرعی معنی دے اعتبار نال ایسی خوبی ہے جڑی بندے نوں برائی چھڈن تے ابھار دی ہے اور حق ادا کرنے وچ کوتاہی تو روک دی ہے۔ حضرت سیدنا جنید بغدادی
رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا حیا کس چیز دا نام ہے؟ آپ فرماندے نے بندہ مومن غور و فکر اے کری کہ رب نے تینوں نعمتاں دتیاں نے تے نعمتاں بھی کامل دتیاں نے۔ پہلے ویکھ رب دیاں نعمتاں والوں، پھر ویکھ اپنے اعمال والوں، اپنے کرتوتاں والوں۔ وہ فرماندے نے کہ ایک سائڈ تے رب دیاں کامل نعمتاں تے دوجی سائڈ تے تیرے اعمال ہومن ہے۔ پھر جڑا تیرا ضمیر تینوں ملامت کرے نا کہ دیکھ رب دیاں کامل نعمتاں نے تے تو کامل رضا رب دی واسطے اعمال نہیں کیتے، جیڑی تیرے ضمیر دی آواز وہ پیدا ہوئے گی اس دا نام حیا ہوئے گا۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا سی وَالتَّعَطُّرُ انبیاء دیاں سنتاں وچ دوجی سنت کی ہے خوشبو لگانا، لیکن خوشبو دے حوالے نال کی ہے مرد او خوشبو لگائے گا جس دی مہک ہوئے گی، خوشبو ہوئے گی، لیکن اس دا رنگ نہیں ہوئے گا، اس دا رنگ نہیں ہوئے گا۔ جڑے مرد مہندیاں وغیرہ لگاندے نے اپنے ہاتھاں تے شوقیہ، یہ مرداں واسطے درست نہیں۔ مرد نے اگر مہندی وغیرہ لگانی ہے تو کسی بیماری عذر دی وجہ تھی، مثلا انہوں دے زخم ہو گیا ہے تو مہندی زخم والی جگہ تے لگائی ہے تو کافی فرق زخم نو بہتری وچ آ جاندہ ہے، وہ ایک دا عذر ہے۔ لیکن مرد نے بھی جڑی خوشبو لگانی ہے کس نیت تے لگانی ہے؟ حالانکہ ہے نبیاں دی سنت خوشبو لگانا، لیکن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حدیث پاک وچ ارشاد فرمایا جڑا بندہ خوشبو اس ارادے نال لگاندا ہے تاکہ اس دی طرف کوئی غیر محرم عورت خواہش کر لوے خوشبو دی وجہ تی، قیامت والے دیہڑے وہی بندہ جن نے اس نیت نال خوشبو لگائی ہوئے گی، اس حالت وچ اٹھایا جائے گا کہ او دے جسم وچوں جس طرح مردار دے جسم وچوں بدبو آندی ہے اس دے جسم وچوں بھی آئے گی۔ تے عورتاں نے کیڑی خوشبو لگانی اگر انہاں باہر نکلنا ہے؟ وہ اپنے خامند واسطے گھر دے اندر لگا سکدیاں نے ایسی خوشبو جس دی مہک آوے، لیکن اگر انہاں باہر جانا ہے تو عورتاں دی خوشبو دے حوالے نال لکھیا گیا کتاباں دے اندر کہ عورتاں نے اگر باہر جانا ہوئے تو مہک تو بغیر رنگ والی خوشبو صرف لگا سکدیاں نے، رنگ والی خوشبو صرف لگا سکدیاں نے، یعنی زعفران دی بنی ہوئے چیز یا مہندی وغیرہ اس نو لگا سکدیاں نے، لیکن عورت نے جس وقت باہر نکلنا ہے تو وہ پردہ لازمی ہونا چاہیے۔ اگر اس نے لگائی تو مہندی ہے جی میں خوشبو لگا لیو جس دا صرف رنگ ہے، لیکن وہ اپنا سارا جسم ہی پہ ظاہر کراندی ہے جتھے انہیں مہندی لگائی ہے، تو یہ الگ جرم ہے کہ بے پردہ ہو کے ہوئی ہے۔ اور تیسری چیز نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نبیاں دی سنت چویں السواک کو مسواک کرنا، مسواک کرن نال رب دی رضا حاصل ہوندی ہے، مسواک کرن نال بندے دے منہ دی صفائی ہوندی ہے۔ حدیث پاک دا ترجمہ کر رہے ہیں کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا جڑا بندہ مسواک کردا ہے او دے منہ دی بھی صفائی ہوندی ہے اور رب دی رضا بھی حاصل ہوندی ہے۔ حضرت مولا مشکل کشا سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ کو روایت ہے، آپ ارشاد فرماندے نے ترے چیزاں بندے دے حافظے نو مضبوط کر دیاں نے اور انسان دے جسم وچوں جڑیاں بلغمی رطوبات ہوندیاں نے اضافی انہاں نو خارج کر دیاں نے۔ آپ کو پوچھا گیا وہ تین چیزاں کیڑیاں نے؟ حضرت مولا مشکل کشا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ نے فرمایا پہلی چیز قراءۃ القرآن، قرآن پاک پڑھنا، یہ انسان دے حافظے نو مضبوط بھی کرے گا، اور دوسرے نمبر تے
اس دے جسم دے اندر جڑیاں بلغمی رطوبات ہوندیاں انہاں وچ کمی آئے گی، اور یہ آزمایا تجربہ کیتا ہے۔ واقعی انسان دا حافظہ مضبوط ہو جاندہ پہلے دی نسبت، اور دوسرے نمبر تے انسان دے جسم وچ بلغمی رطوبات کم ہو جاندیاں نے۔ دوسرا آپ نے فرمایا السواک یعنی مسواک کرنا، اے انسان دے حافظے نو مضبوط بھی کرے گا اور بلغمی رطوبات نو بھی ختم کرے گا۔ اور تیسرا آپ نے فرمایا الصیام نفلی روزے رکھنا، روزے جڑا بندہ رکھدا ہے اس دا بھی حافظہ مضبوط ہوندا ہے، اور اس دے نال نال اس دے جسم وچ بلغمی رطوبات بھی ختم ہو جاندیاں نے۔ اور اگے چوتھی چیز نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی کہ انبیاء دی سنتاں وچوں النکاح، نکاح کرنا، نکاح بھی سنت انبیاء کرام علیہم الصلاۃ والسلام ہے، کیونکہ اس دے بہت زیادہ دنیاوی اور اخروی ثمرات نے۔ اس حوالے نال کہ نکاح دے کی فوائد نے اور احکام شرع کی نے، انہاں نو تفصیلی انشاءاللہ العزیز اگلے درس ہی ذکر کیتا جائے گا۔ بہرحال اسی لوگ جڑا نکاحاں دے اندر بلا وجہ اولاداں دے تاخیر کرنے ہاں، کوئی شرعی کوئی حسی مانوی عذر نہیں ہوندا، اس دے باوجود اسی لوگ جڑا 30 سال دی عمر تک لے جانے اپنے نوجوانوں جی اس وقت کران گے، اے اس دے نال اگر شرعی عذر نہ ہوئے او بچہ پہلے ہی اپنا نان نفقہ جو دے ذمے لگنا ہے شریعت دی طرفوں، اپنی بیوی دا کل نو بچیاں دا اتنا اپنا کما رہا تے صرف رسم و رواج پیچھے او چیزاں پوریاں کرن واسطے جڑا اولاداں دے نکاح لیٹ کرنے آئے دے نقصانات بہت زیادہ معاشرے چ ہو رہے نے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔